بسم اللہ الرحمن الرحیم تبارک الذی بیدہ الملک وہو علی کل شیء قدیر الذی خلق الموت والحیات لیبلوکم ایکم احسن عملا وہو العزیز الغفور سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین۔ تمام قسم دی تعریفات اللہ مالک العلام ذوالجلال والاکرام دی ذات اقدس واسطے جو کہ ساری کائنات دے خالق مالک اور رازق نے، بے شمار لا تعداد ان گنت بے حد و حساب درود و سلام امام الانبیاء اشرف الانبیاء نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم رؤوف الرحیم پیغمبر واسطے جو ساری کائنات رہبر رہنما اور پیشوان ہیں، حضرات و حاضرین، صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین انہاں دی زندگیاں اور انہاں دی زندگیاں دے اندر آخرت دی فکر، صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین جنہاں نو رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی صحبت نصیب ہوئی، صحبت دے اندر لیل و نہار بسر کیتے گزارے، اور پھر جنہاں رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی صحبت دے اندر دن گزارے، پھر جنہاں دی تربیت نبی اکرم صلی اللہ علیہ وآلہ وسلم نے کی تھی، انہاں دی زندگی پھر کیسی خوبصورت زندگی ہوئے گی۔ آؤ میرے عزیز بھائیوں، صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین دیاں زندگیاں دے چند واقعات پیش کرنا چاہنا تاکہ اسی اپنی زندگی بھی سنوار سکیے۔ مقصد یہ ہے کہ ساری زندگی بہتر ہو جائے، مقصد یہ ہے کہ ساری آخرت بہتر ہو جائے۔ وہ تے پاک بعد ہستیاں دنیا تے آئیاں، دنیا تو گزر گئیاں، اسی بھی دنیا دے اتے آئے ہیں اور کسی نے ہمیشہ ہمیش تو نہیں رہنا، اسا بھی دنیا تو جانا ہے۔ اور جائیے اس انداز دے نال کہ ساری زندگی اتنی خوبصورت ہوئے، ساری زندگی اتنی پاکیزہ ہوئے کہ جسم دے وچوں روح پرواز ہوئے، اترو اللہ دے نورانی فرشتے ساڈا استقبال کردے ہون، یا ایتھا النفس المطمئنہ ارجعی الی ربک راضیۃ مرضیہ۔ فرشتے کہندے ہون اے مطمئن جان، اے مطمئن روح، اپنے رب دی طرف لوٹ آ، اس حال دے اندر تو رب تے راضی تے رب تیرے تے راضی۔
اس دی خاطر یہ مقام حاصل کرن دی خاطر سن اپنی زندگیاں صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین دی طرح گزارنیاں چاہیے نے، گزارنیاں پہنیاں نے۔ اگر گزاراں گے تو انشاءاللہ قیامت والے دن رب العالمین سانو صالحین دا ساتھ نصیب کرے گا، اپنے نیک بندیاں دا ساتھ نصیب کرے گا، اپنے انبیاء دا ساتھ نصیب کرے گا، صدیقین دا ساتھ نصیب کرے گا۔ اس واسطے صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین نے زندگیاں گزاریاں، زندگیاں بسر کیتیاں، اور انہوں دی کوشش، ہر صحابی دی کوشش کی سی کہ زیادہ تو زیادہ نیکیاں جمع ہو جائیں، زیادہ تو زیادہ نیکیاں اکٹھیاں ہو جائیں۔ اور یہ وجہ سی نا کہ صحابہ دا ذوق، صحابہ دا شوق ہی سی نیکیاں زیادہ جمع ہون، نیکیاں زیادہ کٹھیاں ہون، نیک اعمال زیادہ ہون، اعمال صالح زیادہ ہون، رب دی رضا ہوئے۔ اور یہ وجہ سے صحابہ دی زندگی دیکھو، صحابہ دی زندگی دا اگر مطالعہ کیتا جائے، دیکھا جائے، پرکھیا جائے، پڑھیا جائے، غور کیتا جائے، کوئی ایک صحابی 1,00,000 کم و بیش 24,000 صحابہ کرام اس دنیا دے اندر آئے نے، جنہاں پیارے پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم کی صحبت اختیار کی، اور آخرت کی فکر اتنی، آخرت کی فکر اتنی، جاؤ برگردانی کرو، دیکھو صحابہ دی سیرت کا مطالعہ کرو۔ 1,24,000 صحابہ دے وچوں کوئی ایک صحابی بے نماز نظر نہیں آئے۔ جاؤ دیکھو، کوئی ایک صحابی بے نماز نظر نہیں آئے گا، کوئی ایک صحابی ایسا نظر نہیں آئے گا فجر دی نماز دا تارک ہوئے، ظہر دی نماز تو غائب ہوندہ ہوئے، عصر دی نماز نہ پڑھدا ہوئے، مغرب دی نماز دی سستی کردہ ہوئے، عشاء دی نماز نہ پڑھدا ہوئے، نہیں نظر آئے گا۔ کیوں؟ انہاں دے دلاں دے اندر آخرت دی فکر سی۔ اگر اسی غافل ہاں، ساڈے نامہ مال دے اندر نماز غائب ہے، پھر سمجھ لو ساڈے اندر آخرت دی فکر، آخرت دی فکر۔ کوئی صحابی سود خور نظر نہیں آئے گا، کوئی ایک صحابی ظلم کردہ نظر نہیں آئے گا، کوئی ایک صحابی کسی دا مال دے اوپر نجائز قبضہ کردہ نظر نہیں آئے گا، کوئی ایک صحابی شراب دا عادی نظر نہیں آئی۔ اتنے مسلمان ہیں، سینے تے ہاتھ مار کے کہے گا میں مسلمان ہوں، تے بڑے فخر نہ دسے گا اے اج مینوں چھیڑ نہ، اج میں پیتی، اپنے من فخر سمجھدا نا۔ اللہ دی بغاوت، پیارے پیغمبر دی بغاوت، نافرمانی سرے عام کر کے فخر محسوس کرے گا، اور کوئی ایک صحابی شرابی نظر نہیں آئے گا، سود کھاندہ نظر نہیں آئے گا، جھوٹ بولدہ نظر نہیں آئے گا، کسی دے مال دے اوپر نجائز
قبضہ کردہ نظر نہیں آئے گا، چوری کردہ نظر نہیں آئے گا، ڈکیٹی کردہ نظر نہیں آئے گا، کسی دا نجائز خون بہاندہ نظر نہیں آئے گا۔ اس واسطے یہ چیزاں انہوں دے اندر کیوں نہیں سن؟ کیا وہ نہیں سن چاہتے محل ہون، کوٹھیاں ہون، بلڈنگاں ہون، عیش و عشرت دی زندگی ہوئے؟ دل کردا سی، لیکن آخرت دی فکر اتنی سی، آخرت دی فکر اتنی سی، ایک لقمہ بھی حرام دا حاصل کرن تے دل نہیں سی کر۔ کوئی ایک صحابی جھوٹ بولتا نظر نہیں آئے گا، کوشش کی سی۔ اور قرآن اس واسطے کہہ رہے ہیں نا، فرمایا ان الذین یخشون ربہم، ان الذین یخشون ربہم بالغیب لہم مغفرۃ واجر کبیر۔ رب العالمین نے انہاں دی زندگیاں دا نقشہ کتنا پیارا کھینچا ہے۔ اللہ کسے صحابی نے اللہ نو دیکھیا، اللہ نو نہیں سی دیکھیا۔ جس طرح اساں غیب دے اوتے ایمان لے آندا ہے، صحابہ نے بھی غیب دے اوتے ایمان لے آندا۔ نے فرمایا ان الذین یخشون ربہم بالغیب، اے جڑے بن دیکھیا رب دے کولوں ڈرن والے نے۔ رب دے کولوں کیڑے ڈرن والے نے؟ جڑے قدم قدم دے اوتے اللہ دی نافرمانی نہیں کردے۔ دیکھ دے نے کہ ساڈا رب ساڈے تے ناراض نہ ہو جاوے، ساڈے کولوں گناہ سرزد نہ ہو جاوے، ساڈے کولوں غلطی نہ ہو جاوے، کوئی ایسا کام نہ ہو جائے کہ ساڈا رب ساڈے تے ناراض ہو جاوے۔ فرمایا ان الذین یخشون ربہم بالغیب لہم مغفرۃ۔ اللہ فرماتے ہیں پھر میں انہوں نے مقام کیا عطا کرانگا، لہم مغفرۃ۔ انسانا اپنے دل دے اندر اللہ دا ڈر پیدا کر لے، اپنے دل دے اندر اللہ دا خوف پیدا کر لے۔ اللہ فرماتے ہیں لہم مغفرۃ واجر کبیر۔ میں پھر معاف کرنے والا وا، معاف کر دیاں گا، انہاں واسطے بخشش ہے۔ واجر کبیر، انہاں واسطے بخشش بھی ہے، انہاں واسطے معافی بھی ہے، تے بہت بڑا اجر بھی ہے۔ اس واسطے صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین انہاں دی کوشش کہ نیکیاں ہی نیکیاں ہو جان، تے ساڈی کوشش مال ہی مال ہو جائے۔ رات نو نیند نہیں پیندی، نیند نہیں پیندی، رات نو نیند نہیں ہوندی۔ دنیا دی اتنی فکر ہے، دنیا دی اتنی ہوس ہے، دنیا دا اتنا لالچ ہے، دنیا دا طمع ہے۔ تو صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین فکر کیا ہے؟ صرف آخرت دی فکر۔ اور اگر اللہ نے انہوں نے مال دیتا تو انہاں مال دے نال اس طرح دی محبت نہیں کیتی جس طرح دی سانو محبت ہے۔ اسی تے دیر رات گنتے رہنے ہیں نا۔ سیٹھ جی کو فکر تھی ایک ایک کے 10 کیجئے۔ آیا ملک الموت، بولا سیٹھ جی اب بس کیجئے، ادو ہی بریک لگے گی سر، وگرنہ دنیا دے پیچھے دوڑ لگیے، دنیا کر دے پھر رہا۔
کہ رب العالمین نے جڑا قرآن اپنے محبوب پیغمبر صلی اللہ علیہ وسلم دے اوپر نازل کیتا ہے، اللہ تعالیٰ نے اس قرآن دے اندر کی اعلان فرمایا والآخرۃ خیر و ابقا، والآخرۃ خیر و ابقا، دنیا جہان دے اندر رہن والو آخرت دی زندگی جیڑی ہے یہ زندگی تے ختم ہو جانی ہے، تے آخرت دی زندگی جیڑی ہے بھی بہتر ہے، تے ہے بھی ہمیشگی والی زندگی ہے جڑے کدے بھی ختم کوئی نہیں ہونی، والآخرۃ خیر و ابقا۔ اس واسطے صحابہ کرام رضوان علیہم اجمعین انہاں دے دل دے اندر خواہش کی سی، انہاں دے دل دے اندر تمنا کی سی کہ ساڈے نام اعمال دے اندر نیکیاں ہی نیکیاں ہو جان، نیکیاں ہی نیکیاں ہو جان۔ آن والے کچھ لوگ حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ آپ راوی نے کہندے نے کہ کچھ فقیر ماڑے مہاجرین اکٹھے ہو کے نا اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم دے کول آئے، آ کے کہنے لگے اللہ دے پاک پیغمبر جی مالدار سرمایہ دار لوگ ساڑھے تو اگے گزر گئے، وہ ساڑھے تو اگے گزر گئے نے، انہوں نے بالا خانے درجات جنت دے انہاں حاصل کر لے نے، انہاں جنت دے اندر اعلیٰ مقام حاصل کر لیا ہے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماندے نے وہ کس طرح کہ ماڑے لوگ، غریب لوگ، فقیر لوگ، مہاجرین یہ کہنے لگے اس طرح کہ اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم جی اللہ تعالیٰ نے انہوں نے مال دیتا ہے، وہ مال اللہ دے رستے دے اندر صدقہ کر دے، ساڑھے کول ہے کوئی نہیں ایسا صدقہ کی کرنا، اللہ نے انہوں نے نوازے آئے تے او بیت اللہ دا حج بھی کر دینے، اللہ نے انہوں نے نوازے آئے عمرہ بھی کر دینے، صدقہ و خیرات کر دینے، تو او جڑا خیرات کر دینے حالانکہ نماز او بھی پڑھ دینے، نماز اسی بھی پڑھنے آہاں، یہ عمل تے او بھی کر دینے اسی بھی کرنے آہاں، یصلون کما نصلی، جس طرح وہ نماز پڑھ دینے اسی نماز پڑھنے ہاں، جس طرح اسی نماز پڑھنے اس طرح وہ بھی نماز پڑھ دینے، لیکن اے جڑا آزاد اللہ تعالیٰ نے انہوں نے عطا کیتا ہے نا، جس دی وجہ تو ساڑھے تو اگے گزر گئے نے اسی انہاں تو پیچھے رہ گئے ہیں، وہ اللہ دے رستے دے اندر صدقہ و خیرات کر دینے اسی کر نہیں سکتے۔ وہ حج کر دینے ساڑھے کول مال کوئی نہیں، اسی حج نہیں کر سکتے، ساڑھے کول زیادہ راہ ہی کوئی نہیں، عمرہ کر دینے اسی عمرہ نہیں کر سکتے، ساڑھے تو اگے گزر گئے۔ اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم نے سنیا کہ آقا علیہ السلام فرما دے اچھا آپ نے ان مہاجرین نو کیا بیٹھ جاؤ، بیٹھ گئے تو آپ نے فرمایا میں تانوں ایسا عمل دسنا وا، ایسا عمل دس دینا وا، اگر تسی وہ عمل کرو تے تسی بھی اونا جیسا اجر اپنے رب دے کولو پا سکتے ہو، مال کوئی نہیں، کوئی گل نہیں، میں ایسا عمل ایسا وظیفہ دس دینا وا، تسی او دے اتے عمل کرو تے تسی اونا دے برابر تواڈے عمل پہنچ جان گے۔ بڑے خوش ہوئے، کہنے لگے دسو، تو نبی پاک صلی اللہ علیہ وسلم نے کی فرمایا؟ آپ نے فرمایا ہر نماز تو بعد، ہر فرض نماز تو بعد 33 مرتبہ سبحان اللہ، 33 مرتبہ الحمدللہ اور 33 مرتبہ اللہ اکبر، اے پڑھو، اے پڑھن دے نال تسی اونا مالدار لوگاں دے اجر دے برابر ثواب حاصل کر لو گے۔
اللہ تانوں بھی اتنا اجر عطا کرے گا، رب العالمین تانوں بھی ثواب عطا کر دے گا، تانوں بھی اجر عطا کرے گا۔ اے وظیفہ کرن دے نال، اے عمل کرن دے نال رب ذوالجلال تانوں اتنا اجر عطا کرے گا، اتنا ثواب عطا کرے گا۔ جڑے لوگ اللہ دے رستے دے اندر صدقہ و خیرات کر دے نے، اللہ دے رستے دے اندر جڑے لوگ صدقہ کر دے نے، تسی انہاں دے برابر عمل کرن دے نال ثواب حاصل کر لو گے۔ کتنا آسان نسخہ، کتنا میرے بھائیوں آسان وظیفہ۔ فکر کادی سی، یہ نہیں کیا کہ ساڈے کول بھی مال ہوئے، ساڈے کول بھی دولت ہوئے، فکر آخرت دی فکر ہے۔ آخرت دے اندر ساڈے عمل تھوڑے ہون گے، مالداران دے عمال زیادہ ہون گے، نیکیاں زیادہ ہون گیاں۔ کہ اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم نے دس دیتا، میرے عزیز بھائیو پڑھیا کریا کرو، ہر فرض نماز تو بعد 33 مرتبہ سبحان اللہ، 33 مرتبہ الحمدللہ اور 33 مرتبہ اللہ اکبر۔ اور ایک حدیث دے لفاظ کیا آپ نے فرمایا، ایک مرتبہ اللہ اکبر 33 مرتبہ کہنے تو بعد لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ لہ الملک و لہ الحمد وہو علی کل شیء قدیر۔ اے پڑھن دے نال نماز، ہر فرض نماز تو بعد رب العالمین تیرے نیکیاں عطا کر چھڑے گا، اتنا ثواب عطا کر چھڑے گا۔ آمنہ دلال نے اپنے مہاجر صحابہ نو دسیا، اپنے غریب صحابہ نو دسیا، فقیر صحابہ نو دسیا، اے عمل کرن دے نال ہر فرض نماز تو بعد پڑھن دے نال رب العالمین مالداراں جتنا تانوں اجر تے ثواب عطا کر دے گا، انہاں دے نیکیاں نو تسی پہنچ جاؤ گے۔ کچھ دن گزرے، وہ جڑے لوگ سن مالدار صدقہ و خیرات کرنے والے، انہاں نو پتہ چل گیا، انہاں بھی پڑھنا شروع کر دیتا۔ اے پھر نبی پاک صلی اللہ علیہ وسلم دے کول آئے، آ کے اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم نو کہندے نے، اللہ دے محبوب پیغمبر جی اے وظیفے دا اس عمل دا پتہ تے مالداراں نو ہی چل گیا ہے۔ اللہ دے پاک پیغمبر جی اے وظیفے دا پتہ تے انہاں لوگاں نوں بھی چل گیا ہے، اللہ دے رستے دے اندر صدقہ کرن والے نوں بھی پتہ چل گیا ہے۔ ہن اسی کی کریے کہ آمنہ دلال صلی اللہ علیہ وسلم فرماندے رہے، ذالک فضل اللہ یؤتیہ من یشاء واللہ ذو الفضل العظیم۔ اے تے اللہ دا فضل ہے، اللہ جنوں چاہندا عطا کر دیندا ہے۔ میرے عزیز بھائیو، اللہ دے رستے دے اندر صدقہ و خیرات کرن دی توفیق ہوئے، پھر اس طرح اعمال بھی کرے، یہ بندہ اللہ دا کتنا محبوب بن جائے گا۔ یہ کیڑا کرے گا جد دل دے اندر اللہ دا ڈر ہوئے گا، یہ کیڑا کرے گا جد دل دے اندر اللہ دا خوف ہوئے گا، کیڑا کرے گا جد دل دے اندر آخرت دی فکر ہوئے گی۔ رب العالمین دا قرآن کہہ رہا ہے، فرمایا تبارک اللذی بیدہ الملک وہو علی کل شیء قدیر۔ رب العالمین نے اپنا تعارف کرایا، اللہ فرماندے نے بابرکت و ذات، کیڑی ذات جدے قبضہ قدرت دے اندر ساری کائنات دی بادشاہت ہے۔ اے بادشاہ کیڑا ہے؟ رب العالمین فرمایا بیدہ الملک بیدہ الملک وہو علی کل شیء قدیر۔ اللہ کیڑا ہے جڑا ہر چیز دے اوپر قادر ہے۔ اللہ فرماندے نے الذی خلق الموت والحیات لیبلوکم ایکم احسن عملا وہو العزیز الغفور۔ سبحان اللہ، فرمایا تعارف کرایا اللہ کیڑی ذات ہے،
خلق الموت والحیات، جن نے موت نو بنایا اور جن نے زندگی نو بنایا۔ موت و حیات دا مالک اللہ ہے، اور جن نے انسانا تینوں زندگی عطا کیتی ہے، جنہیں تینوں موت عطا کرنی ہے۔ فرمایا لِيَبْلُوَكُمْ أَيُّكُمْ أَحْسَنُ عَمَلًا، انسان دی پیدائش اور موت کے درمیان جو اسی گزارنے آئے زندگی ہے، کہ اللہ تعالیٰ نے اس نو آزمائش کیا ہے۔ اللہ فرماتے ہیں میں دیکھنا چاہنا والے لِيَبْلُوَكُمْ أَيُّكُمْ أَحْسَنُ عَمَلًا، اے کیڑا بندہ ہے جڑا دے اندر احسن عمل کرنے والا، یہ دے اندر اللہ نو راضی کرنے والا۔ اور پھر دیکھو صحابہ اکرام رضوان اللہ علیہم اجمعین کتنی پکیزہ زندگیاں گزاریاں۔ ایک آدمی دے کول نا اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم اپنے ایک ساتھی دی عیادت واسطے گئے، پتہ چلیا بیمار ہے کئی دنوں۔ آپ گئے اور دیکھیا اتنا کمزور ہو گیا جس طرح چوزا نہیں ہوتا، چوزے دی طرح سکڑ گیا ہے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے دیکھیا تے آقا فرماندے نے اے تو کوئی اپنے رب دے کولو دعا تے نہیں کردا؟ یہ کہنے لگا اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم جی ہاں۔ آپ نے فرمایا کی دعا کرنا ہے، اپنے رب دے کولو کی مانگنا ہے؟ یہ کہندا میں اپنے رب نو کہنا وا ہے میرے اللہ جیڑی کل قیامت والے دن مینوں سزا دینی آ میری دنیا دے اتے ہی دے دے۔ جڑا قیامت والے دن میرے واسطے جڑی آزمائش بننی ہے وہ میں دنیا دے اتے سزا دے دے۔ تو نبی پاک صلی اللہ علیہ وسلم نے آپ نے روکیا، منع کیتا۔ آپ نے فرمایا اے کیوں کہنا ہے اپنے رب دے کولو آزمائش دا سوال کیوں کرنا ہے؟ آپ نے کیا اے نہ کیا کر بلکہ اے کیا کر اللہم ربنا، فرمایا اللہم آتنا فی الدنیا حسنتم وفی الآخرت حسنتم وقنا عذاب النار۔ اے دعا جیڑی کہ قرآن مجید دے اندر بھی ہوندی ہے۔ قرآن مجید دے اندر کس طرح ربنا آتینا فی الدنیا حسنتم وفی الآخرت حسنتم وقنا عذاب النار۔ اے میرے اللہ میں دنیا دے اندر بہتری عطا کر دے، میں دنیا دے اندر بہتری عطا کر دے۔ ربنا آتنا فی الدنیا حسنہ، اے اللہ دنیا میرے واسطے بہتر کر دے، دنیا دے اندر میں اچھائی عطا کر دے، دنیا دے اندر میرے واسطے بہتری کر دے۔ وَفِي الْآخِرَةِ حَسَنَةً وَقِنَا عَذَابَ النَّارِ، تے میری آخرت بھی بہتر کر دے، دنیا بھی بہتر کر دے، آخرت بھی بہتر کر دے۔ اور قیامت والے دن اے میرے اللہ مینوں اپنے عذاب دے کولو بچا کے رکھی۔ آپ نے فرمایا تو یہ دعا پہ کرنا کہ اللہ جو دنیا قیامت والے دن مینوں سزا دینی ہے دنیا دے اوتے دے لے۔ آپ نے فرمایا اپنی امت نو آگاہ کر دیتا اے نہ کیا کریا کرو بلکہ اے کیا کریا کرو ربنا آتینا فی الدنیا حسنتم وفی الآخرت حسنتم وقنا عذاب النار۔ خوبصورت الفاظ جو اللہ نے اپنے قرآن دے اندر ذکر کیتے، اور اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم نے ہر امتی نے اس بات آگاہ کر چلی، اور انہوں پھر کیا، اور انہوں نے پھر عمل کیتا اس دے اوپر ہی، آستہ آستہ او دی طبیعت اگے نالوں بہتر ہو گئی۔ صحیح مسلم دی حدیث ہے جدو پھر یہ دعا کرن لگ پیا عرش والے رب نے او دے واسطے بہتری کر دیتی، اللہ نے اس نو صحت بھی عطا کر دیتی۔ اس واسطے ایک کیڑا انسان دعا کرے گا جدے دل دے اندر آخرت دی
آخرت دی فکر ہوئے گی۔ اور پھر دیکھو حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ کیسی فکر لگی ہوئی ہے، کیسی آخرت دی فکر ہے۔ حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ جنہاں دے سامنے میرے دوستو حشر دا ذکر ہوندا، جنہاں دے سامنے قیامت دا ذکر ہوندا، جنہاں دے سامنے پل صراط دا بھی ذکر ہوندا، جنہاں دے سامنے نام اعمال قیامت والے دن ہاتھ دے اندر پکڑان دا بھی ذکر ہوندا، مگر اللہ ذوالجلال دی قسم حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ دی او کیفیت نہ بندی، جدوں اے کیفیت اے بن جاندی جدوں انہاں دے سامنے قبر دا ذکر کیتا جاندا۔ جدو حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ دے سامنے قبر دا ذکر ہوندا، حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ زارو کتار رونا شروع کر دیندے، آپ دی اکھاں دے وچوں آنسو آ جاندے، پوچھن والے پوچھ دے اے پیارے عثمان جی تواڈے سامنے حشر دا ذکر بھی ہوندا ہے، قیامت دی ہولناکیاں دا ذکر بھی ہوندا ہے، تواڈے سامنے نامہ مال پکڑان دا ذکر بھی ہوندا ہے، تواڈے سامنے قیامت دا ذکر ہوندا ہے، قیامت دے عذاباں دا ذکر ہوندا ہے، تواڈی اکھاں دے وچوں آنسو نہیں ہوندے، جدوں تواڈے سامنے قبر دا ذکر ہوندا ہے تسی زارو کتار رونا شروع کر دیندے ہو، اے دی کی وجہ ہے؟ حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ کہندے نے میں اپنے محبوب پیغمبر صلی اللہ علیہ وسلم دے کول سنیا اللہ دے پاک پیغمبر فرمایا کر دے سن لوگو قبر دے کولو پناہ منگیا کریا کرو، اے جڑی قبر ہے قبر آخرت دیا کاٹھیاں دے وچوں سب تو پہلی کاٹھی ہے، آخرت دیا منزلاں دے وچوں سب تو پہلی منزل ہے، آخرت دیا کاٹیاں دے وچوں سب تو پہلی کاٹھی ہے، اگر بندہ اے دے وچوں کامیاب ہو گیا اگلیاں منزلاں آسان ہو جان گیاں، اگر اس منزل دے وچوں فیل ہو گیا اگلیاں مشکل بن جان گیاں۔ اس واسطے میں قبر دا نام سن کے میری اکھاں دے وچوں آنسو آ جاندے رہے، اس واسطے رب العالمین نے اس بات دا ذکر کیتا فرمایا ان الذین یخشون ربهم ان الذین یخشون ربهم بالغیب لهم مغفرۃ واجر کہنے والے گل بڑی پیاری کیتے ہو کہندا اے قبراں دے ٹیر او چہرے نے دس تھلے وس دے کیڑے نے، قبرستان دے اندر جایا کر، قبران دیاں زیارتاں کریا کر، قبرستان دے اندر جدو جانا ہے کہنے والا کہتے نا اے قبران دے ٹیر او چہرے نے دس تھلے وس دے کیڑے نے، اے دس تھلے وس دے کیڑے نے، کچھ تیرے نے کچھ میرے نے، اے اجڑیاں دا ڈیرائی اے میرے ویر مسافر جاگ ذرا اس جگ تے اکو پھیرائی، ایتھوں نظر بچا کے ایتھوں نظر بچا کے ٹر چلیے ساڈا اگے سفر لمبے رائی، اے نہیں رہنا یار نہیں رہنا یار پیاریاں نے ٹہ جانے محل مناریاں نے، اے چھپ جانے چنا تاریاں نے چھپ جانے چنا تاریاں نے، اے میرے ویر مسافر جاگ ذرا اس جگ تے اکو پھیرائی، ایتھوں نظر بچا کے ٹر چلیے ساڈا اگے سفر لمبے رائی۔ اگر میری گل دے اتے یقین نہیں جا کسے گھر دے اندر چاتی پا
کسے گھر دے اندر باپ نہیں ملے گا، کسے گھر دے اندر چاتی با، کسے گھر دے وچوں ماں نہیں ملے گی، کسے نو دادی نہیں ملے گی، کسے نو دادا نہیں ملے گا، کسے نو نانی نہیں ملے گی، کسے نو نانا نہیں ملے گا۔ بڑے بڑے دنیا دے اتے آئے نے، آخر پھیرا پا گئے نے، بڑے بڑے دنیا دے اتے آئے، بڑے بڑے جابر بھی دنیا دے اتے آئے نے، بڑے بڑے ظالم بھی دنیا دے اتے آئے نے، بڑے بڑے نیک لوگ بھی دنیا دے اتے آئے نے، بڑے بڑے رب دے کولوں ڈرن والے بھی دنیا دے اتے آئے نے، مگر اللہ ذوالجلال دی قسم کوئی بھی دنیا دے اندر ہمیشہ ہمیشہ رہن واسطے آیا ہی کوئی نہیں۔ اے فانی ہے، فانی ہے۔ کامیاب کیڑا بندہ ہے جڑا آخرت دی فکر کر لیندا ہے، جڑا آخرت دی فکر کر لیندا ہے۔ تو رب العالمین نے انہاں اپنے پیارے بندیاں دا ذکر کیتا، اپنے لاڈلے بندیاں دا ذکر کیتا۔ کیڑے بندے نے؟ والذین یقولون ربنا اصرف عنا عذاب جہنم، ربنا اصرف عنا عذاب جہنم ان عذابها کان غراما۔ اللہ فرماندے نے جدو انسان دے دل دے اندر آخرت دی فکر پیدا ہو جائے گی، نبی پاک صلی اللہ علیہ وسلم دے صحابہ رو رو کے اپنے رب دے کولوں دعاواں کرتے سن، رو رو کے اپنے رب العالمین دے کولوں اپنے گناہاں دیاں معافیاں منگدے سن۔ کہندے کی سن؟ ربنا اصرف عنا عذاب جہنم ان عذابها کان غراما۔ اے سڑے اللہ ساڑھے تو جہنم دے عذاب نو پھیر لویں، اے سڑے اللہ اسی بھی تیرے کو دعا کرنے اسی گناہگار تے بڑے اے سڑے اللہ جی سیاہکار تے بڑے اسی دنیا دی چھوٹی جی اسمیش اے بھی برداشت کرن دے قابل نہیں، اے سڑے اللہ اسی دنیا دی تپائی برداشت کرن دے قابل نہیں، اے سڑے اللہ تو ساڈا مالک ہے، تو ساڈا خالق ہے، اسی تیرے کے التجا کرنے ربنا اصرف عنا عذاب جہنم۔ اے سڑے اللہ کل قیامت والے دن جدو اسی تیرے دربار پیش ہوئیے، اے سڑے اللہ ساڑھے کل حساب نہ لئی، اے سڑے اللہ بغیر حساب تو سانو جنت دا داخلہ تا کر چھڑی۔ اللہ نو بندے بڑے پیارے لگ دے نے، بڑے محبوب نے، جنہ دے دل دے اندر آخرت دی فکر ہے۔ ربنا اصرف عنا عذاب جہنم ان عذابها کان غراما۔ ایک عورت غامند قبیلے دی عورت زنا ہو گیا، بدکاری ہو گئی، کہ اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم دے کول آئی، چین نہیں آ رہا، میرے کول غلطی ہو گئی ہے، میرے کول گناہ ہو گیا ہے۔ اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم دے کول آئی، کہنے لگی اللہ دے پاک پیغمبر جی اطہرنی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، اللہ دے پاک پیغمبر جی میں نو پاک کر دو، میرے کول زنا ہو گیا ہے۔ آپ خاموش چلی گئی، دوسرے دن آئی، پھر کیا، پھر چلی گئی، پھر تیسرے دن آئی، اللہ دے پاک پیغمبر فرماندے نے تیرے پیٹ کے اندر بچہ ہے، تینو حمل ہے، جتنی دیر تک بچہ پیدا نہیں ہوتا چلی جا۔ چلی گئی، بچہ پیدا ہوئے، بچے دی ولادت ہوئی، دیکھو ڈر کتنا ہے، خوف کتنا ہے، اللہ دے عذاب دا ڈر کتنا اٹھایا، آئی بچے نو گود دے اندر اٹھایا ہے، بچے نو جنن تو بعد آ جاندی ہے۔ اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم فرماندے نے چھوٹا بچہ ہے، اے دی تربیت کیڑا کرے گا، اینو دودھ کیڑا پلائے گا، جا چلی جا اینو جا کے تے دودھ پلا، دودھ پلایا، دودھ دی مدت مکمل ہوئی، لے کے پھر آئی۔ اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم نے چند صحابہ دی ڈیوٹی لگائی، اور حضرت خالد بن ولید رضی اللہ تعالیٰ عنہ نے کیا، جاؤ گڑا کھود کے اس عورت نو رجم کر دیو، رجم کرنے لگے، خون دا پھوارا نکلے، چھٹا پئی حضرت خالد بن ولید کہنے لگی، حضرت خالد بن ولید کہنے لگے اے گناہگار عورت دنیا تو جاندیا جاندیا میرے کپڑے بھی پلیت کر گئی ہے،
اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم پتہ چلیا آپ فرماتے رہے اے خالد اس عورت نے اتنی پکی توبہ کی تھی اے دے دل دے اندر اتنا اللہ دا ڈر اتنا دا خوف اللہ تعالیٰ دا اگر اس دے گناہ نو پورے مدینہ دے اتے تقسیم کیتا جائے اللہ سارے نو معاف کر چھڑے اینی پکی نے توبہ کیتی ہے اے دے بارے الفاظ اس واسطے میرے دوستو رب العالمین نے اپنے قرآن دے اندر اس بات دا اعلان کر دیتا فرمایا تبارک الذی بیدہ الملک وہو علی کل شیء قدیر الذی خلق الموت والحیات لیبلوکم ایکم احسن عملا وہو العزیز الغفور اور کلے فرمایا ان الذین یخشون ربهم بالغیب لہم مغفرۃ واجر کبیر اس واسطے میرے دوستو اسی بھی اپنے دلاں دے اندر آخرت دی فکر پیدا کریے اللہ دا ڈر پیدا کریے اللہ دے حضور دعا ہے کہ رب العالمین کتاب و سنت دے مطابق سن عمال صالح کرن دی توفیق عطا فرمائے رب العالمین سانو اپنی زندگیاں پاکیزہ اور اعمال صالح والیاں بنان دی توفیق عطا فرمائے سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین